میرے تو پہلے میرے عزیز ساڑھے اس چھوٹے بھائی نے بڑے خوبصورت انداز دے اندر اس گل دی وضاحت کیتی ہے کہ اللہ تعالیٰ نے اس کائنات اندر سب تو زیادہ انسان واسطے قابل احترام جنہ ہستیاں نو بنایا او ساڑھے والدین نے. اللہ تعالیٰ نے اس کائنات اندر والدین ایسا جذبے والا اور ایسا حوصلے والا رشتہ اولاد نو عطا کیتا ہے کہ اتنا کائنات اندر کوئی بندہ کسی اور واسطے مخلص ہو سکتا نہیں جتنے ماں اور باپ دی ذات نے. تے آج اسی انہاں اماں جی دے واسطے اس کریم رب دی بارگاہ وچوں منگن واسطے حاضراں جیڑا نہ تے بندے نو انکار کردا ہے تے نہ ادھار کردا ہے. منگنا بندے دا کام ہے، عطا کرنا سونے مولا دا کام ہے. آئیے دوستانے گرامی قدر، اللہ کریم نے انسان نو دنیا تے بھیجے آئے. اللہ تعالیٰ نے سارے جہانہ نو بنایا، مخلوقات نو بنایا، جانورانو بھی سونے اللہ نے بنایا. کس نے بنایا؟ اللہ نے بنایا ہے. فرشتیاں بھی اللہ نے بنایا. ہر شہدہ خالق و مالک تیرا میرا اللہ ہے. لیکن رب ذوالجلال نے عقل دی نعمت انسان نو عطا فرمائی ہے. انسان نو اللہ تعالیٰ نے چنگے مارے دی تمیز عطا کیتی ہے. ہاتھی انسان نو بڑا وڈا ہوندہ ہے، گھوڑا انسان نو جسامت اندر زیادہ ہوندہ ہے، لیکن عقل دا مالک نہیں ہے. عقل رب نے صرف انسان نو عطا فرمائی ہے. دوستانے گرامی قدر، ہر انسان چاہتا ہے میں کامیاب ہو جاواں، ہر بندہ چاہتا ہے میں کامیاب ہو جاواں. دنیا دے کسے بھی علاقے اندر رہن والا ہوئے، کسے بھی خطے اندر رہن والا ہوئے، کسے بھی نسل تے قبیلے نہ تعلق رکھن والا ہوئے، انسان چاہتا ہے میں کامیاب ہو جاواں. لیکن ہر بندے دا کامیابی دے بارے اندر وکھرا وکھرا خیال ہے. کوئی یہ سمجھتا ہے میں اپنی کلاس چو پہلے نمبر تے آ گیا، اے میری کامیابی ہے. کوئی یہ سمجھتا میرا کاروبار چمک جائے، اے میری کامیابی ہے. کسے دا خیال ہے اولاد میری پڑھ لکھ جاوے تے اے میری کامیابی ہے. کوئی روپے پیسے نو کامیابی سمجھدا پیا. آؤ ذرا سی اپنے رب دی بارگاہ دے وچوں پوچھ دیاں، اے مولا اسی سارے کامیاب ہونا چاہنے ہاں، لیکن سانو نہیں پتا کہ کامیاب کون ہے. یا اللہ دس دے کہ کیڑے بندے نو تو کامیاب فرما رہے ہیں. رب دا قرآن پڑھ کے بیک لو، میرے خالق نے فرمایا قد افلح من تزکا. اے دنیا والیوں، نہ صرف کوٹھیاں کاراں والے کامیاب نے، نہ محلات والے کامیاب نے، نہ ڈگریاں والے تے نہ روپے پیسے والے. یا اللہ تیری بارگاہ دے اندر کیڑا بندہ ہے جس نو تو چنگا سمجھدا ہے، جڑا دنیا تو کامیاب ہو کے جا رہا ہے. اللہ نے فرمایا اے کائنات والے ہو، اگر میرے کو پوچھنا چاہتے ہو تے سن لو، دنیا دا کامیاب ہو بندہ ہے جس نے اپنے دل نو پاک کر لیا ہے، جس نے اپنے دل نو پاک تے صاف کر لیا. آج دوستانے گرامی قدر تسا تے میں اپنے چہرے نو چمکان دی کوشش کر دیاں، اپنے ظاہر نو سونا بنانے ہاں، مہنگے مہنگے سوٹ لینے ہاں، اپنے والاں دے سٹائل بنانے ہاں. آج اسی اپنے ظاہر نو خوبصورت بنان دی کوشش کر دیاں، لیکن اللہ دی قسم ہے اس دل نو چمکا جس دل تے نظر رب دے اللہ دے سونے حبیب دی ہوئے گے، اور جس دل تے نظر سونے پروردگار دی ہوئے گے. اس واسطے تے کھڑی شریف دا بادشاہ بولیا حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ، آپ بولے تے فرمایا کہ سوہنی شکل تے عاشق ہانا، ایکڑی دانائی، عاشق بن جا تو اس سونے دا جس اے شکل بنائی.
او ساڈا کریم خالق و مالک او اللہ ہے جس نے سنو بیکار پیدا نہیں فرمایا۔ دوستانے گرامی قدر اج جانوراں نوں اسی ویکھدے ہاں کھاندے پیندے نے نسل ودھاندے نے آرام کردے نے، اگر انسان بھی یہی کم کردا جاوے غور نال دسو تے صحیح انسان اندر تے جانور اندر فرق کیڑا رہ جائے گا؟ اللہ تعالیٰ نے انسان نو پیدا فرمایا، انہوں اچھے تے برے دی تمیز عطا فرما دیتی ہے۔ اللہ تعالیٰ نے اپنی بندگی دا بھی حکم عطا فرمایا، اپنے محبوب دی پیروی دا حکم عطا فرمایا، اور رشتیاں دے حیا اور تقدس دا میرے آقا کریم نے حکم عطا فرمایا۔ آج ساڈے وچوں ہر بندہ جاندا ہے اے دنیا دی زندگی عارضی ہے، چند روزہ زندگی ہے، کوئی 50 سال لے کے آیا، کوئی 70 سال دا ٹائم لے کے آیا، کسے نو اللہ تعالیٰ نے 80 تے 90 سالاں دا مہمان بنا کے بھیجیا۔ اسی سارے جان دیاں، سارے اس گل نو پہچان دیاں، اسا موت دے حوالے ہو جانا ہے، اسی سارے اس دنیا تو ٹر بینا۔ اس واسطے تے رومی کشمیر بولے تے فرمایا صدا نہ باغی بولے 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 تے صدا نہ باغ بہارا صدا نہ ماں پیو حسن جوانے تے صدا نہ سنگت یارا۔ اسی اس دنیا دے اندر وقت بڑا مختصر ہے، میں ساجد بھائی نے آکھیا کہ ٹائم تے 11 دا، لیکن انہوں نے آکھیا کہ 10 منٹ تسی مزید ہوتے کر لوے، تہاڈی بھی اجازت ہے نا؟ آکھو سبحان اللہ۔ میرے بھائی اسی اللہ تعالیٰ دی طرفوں ایک خاص مقصد لے کے آئے ہیں، اور اگر اس مقصد تے ساڑی نظر ہوئے تے سمجھو کہ تیری میری زندگی کامیاب ہے، اور اگر اسی اس کو بھول جاویے تے سمجھ لو کہ اسی ناکامی دی طرف چل دے جا رہے ہیں۔ ساڑے بزرگ ایک حکایت نقل کیتا کر دینے کہ ایک مجذوب بندہ، اے جن بندے جھلا تین پاگلا دینے، اس قسم دا بندہ چٹی ہو دی داڑی میلے کو چہلے کپڑے کسے بڑی بڑی مارکیٹ اندر بیٹھو ہویا، صد ماردہ پیا لوگانوں بلندہ جا رہا، لیکن کوئی او دی گال نہیں سندہ پیا۔ لوگ اپنے اپنے کماں دے اندر اپنے اپنے کاروبار اندر مصروف نے، او دی گال دی طرف توجہ کوئی نہیں کردہ پیا۔ ایک بندہ کوئی رحم دل اس دن نیڑے گیا، اس نے آکھیا یار کیوں ہر بندے نو بلاندہ پیا، کیوں صد ماردہ پیا ہیں، 10 دن کیڑی شاید لوڑے، اگر میرے واسطے ممکن ہویا میں تیری مدد کروں گا۔ اس آکھیا میں کوئی منگن والا نہیں ہاں، میں کوئی بیکاری نہیں ہاں، میں منگتا نہیں ہاں، میں تے ایک خاص مقصد لے کے بیٹھو ہویا۔ اس بندے آکھیا کیڑا مقصد ہے تیرا؟ اس آکھیا میں بندیاں دی تے رب دی صلح کرواندہ پہ، میں بندیاں دی تے رب دی صلح کروا رہے ہیں۔ اس بندے آکھیا بڑا نیک مقصد ہے تیرا، دست سے پھر نتیجہ کے نکلیا، ریزلٹ کے نکلیا؟ اس آکھیا رب تے مندہ پیا ہے، بندے نہیں مندے پہ، رب مندہ پیا۔ آؤ میری بارگاہ دے اندر، آؤ ساری زندگی دے گناہ لے کے آ، ایک قطرہ آنسواں دا اپنی آنکھاں وچوں بہا، ساری زندگی دے گناہاں نوں معاف کر دے مانگا۔ رب مندہ پیا، بندے نہیں مندے پے، بندے آدھے پین اجے میں اے اپنا پلازہ مکمل کر لواں، اے اپنا فصلوں دے کم کاج مکا لواں، اے میں دنیا داری دے کم کر لواں، او دے تو بعد رب نہ صلح کر لیساں، رب تے پکاردہ پیا۔ مختصر اے اس بندے دے دل اندر دی گل اثر کر گئی، اس نے آکھیا مشن تیرا بڑا آلہ ہے، لوگ بڑے نکمے نے جیڑے تیری گل نو نہیں مندے پے۔ چند دنوں تو بعد او بندہ گیا قبرستان اندر کوئی جنازہ پڑھنے واسطے، تے اوہی بابا جڑا پہلے پلازے اندر مارکیٹ اندر بیٹھا ہے، او اتھے قبرستان دے بوئے تے قبرستان دے وچ بے کے اتھے روندہ پیا ہے، آنسو بہندہ پیا۔ اس بندے نو او شکل یاد آ گئی، او گل یاد آ گئی، اس آکھیا اتھے تے مارکیٹ وچ بے کے تے بندیاں دی تے رب دی صلح کرواندہ پیا ہے، ہون کے کردہ پیا ہے، آج قبرستان اندر بیٹھو ہیں، او سکے ہون بھی مقصد میرا ہوئی ہے، بندیاں دی تے رب دی صلح کرواندہ پیا، او سکیا ہون ریزلٹ کے نکلیا، او دی آنکھاں وچ آنسو آ گئے،
بابے نے رو کے آکھیا ہن اے قبراں والے بندے اے تے مندے پے نے پر ہن رب نہیں مندا پیا رب کہندا پیا جتنا تن میں ٹائم دیتا ہی او ٹائم تو ضائع کر کے آ گیا اس واسطے دوستان گرامی قدر آج تیرے میرے کول موقع موجود ہے ساڈے کول مہلت موجود ہے ساہ آندے ویندے پینے زندگی دا نظام چلدا پیا آج ساڈے کول اللہ تعالیٰ دی مہربانی دے نال وافر مقدار اندر وقت موجود ہے آج موقع ہے اپنے رب نو منا لویے لیکن میرے بھائیو میرے دوستو آج سن دنیا دے نشے نے اللہ دی یاد تو غافل کر دیتا ہے تساں تے میں سوچ دیاں آج میرے وال کالے نے آج میرا جسم بڑا طاقت آڑا ہے آپ پہ بڑھاپا آیا تے ویکھیا جائے گا آپے میں بڑھا اساں تے اللہ کو معافی مانگ لے سا نا میرے بھائیو خدا دی قسم ہے تیرے میرے کول کیڑی گارنٹی ہے کہ اسی بڑھیاں بھی ہونا ہے تیرے میرے کول کیڑی ضمانت ہے کہ اسی اتنی لمبی زندگی لے کے آئے ہیں روز حادثے ہوندے پینے ہارٹ اٹیک ہوندے پینے بجلیاں دے کرنٹ لگ دے پینے زلزلے دے نال طوفاناں دے نال لوگ ہزاراں دی تعداد اندر مردے جا رہے ہیں پتہ نہیں ساڈا اللہ تعالیٰ نے کتنا ٹائم لکھے ہویا ہے تو ساتھ میں آج اگر اس بھول وچ مبتلا ہو گیا کہ آپے بڑھاپے اندر اللہ نو راضی کر لے سا خدا دی قسم ہے کوئی پتہ نہیں تیرا میرا بڑھاپا آنا یا کوئی نہیں آنا کوئی پتہ نہیں رب نے کتنی مہلت دینی ہے اس واسطے دوستانے زیوکار اللہ تعالیٰ دے نیک بندیاں دا طریقہ ویکھنا چاہیے ہے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نو جڑے میرے آقا کریم دے داماد نے ایک بیٹی نہیں جنہوں میرے کریم آقا نے اپنیاں دو بیٹیاں عطا فرمائیاں نے او حضرت سیدنا عثمان غنی جنہاں نو 12 واری میرے آقا کریم نے دنیا ہوتے چل دیاں پھر دیاں جنتی بشارت عطا فرمائی ہے حضرت عثمان غنی جدو قبرستان دے وچوں گزر دے نے قبران ہوئے دے نے چھم چھم آنسو اکھیاں وچوں برس دے پہ ہوں دے نے زاروں قطار رونا شروع کر دے نے لوگ پوچھ دے نے اے عثمان غنی کیوں رون دے پہ ہو حضرت عثمان غنی جواب دے نے اے لوگو ایک قبر آخرت دیاں منزلہ میں چو پہلی منزل ہے جڑا اتھے پھس گیا اگے بھی معاملہ اوکھا ہو جائے گا جڑا اتھے کامیاب ہو گیا اگے بھی کامیاب ہو جائے گا آج اسمی قبرستان جو گزر دیاں قبران دے کولو گزر دیاں موبائل فون اسی کرنا نہ لائے ہوندے نے موبائل ہوتے گیمہ کھیڑ دے جا رہے ہونے اپنے یاران دوستان دے گپاں شپاں لا رہے ہونے خدا دی قسم ہے آج تین تے میں نہ مرنا یاد کوئی نہیں آج تین تے میں اپنی قبر یاد کوئی نہیں کدی سوچیا کرو جدو ماؤ پیو دیاں قبروں تے فاتحہ پڑھنے واسطے جایا کرو سوچیا کرو اے جگہ دے آسے پاسے کہ میری بھی قبر بننی ہے بھراؤ دی قبر تے جاوی ہے ماں دی قبر تے جاوی ہے والد دی قبر تے جاوی ہے سوچیا کرو اے ساڑے علاقے دا قبرستان ہے اے ساڑے خاندان دا حصہ ہے ایتھے نالی کدھر میری جگہ بننی ہے لیکن نانا میرے بھائیو تنتے میں نے دنیا نے اپنے حصار اندر لے لے آئے اپنے بازو اندر جکڑ دے آئے تائیں تے کوٹ گلہ شریف والے کوٹ مٹھن شریف والے حضرت بابا غلام فرید رحمت اللہ تعالیٰ لے آپ بولے تے فرمایا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حال چلیا اتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی آج چلیا کوئی کل چلیا اسیں سارے اس موت دی راہ دے مسافر ہو گئے نا اسن اللہ تعالیٰ نے ایک خاص وقت عطا فرما کے بھیجیا لیکن دوستانے گرامی قدر آج اسی انہ دنیا داری دیا کماں دے اندر نہ ماں باپ دا حیا یاد ہے نہ چٹیاں والیاں بابیاں دا حیا یاد ہے آج نہ ساڑے دل دے اندر کسے دی محبت نہ پیار ہے لیکن دوستانے گرامی قدر یاد رکھیا کر آج اگر تیرے میرے بڑھے والدین نے چھوٹے چھوٹے ساڑے بچے نے کل اسی چٹیاں والے جدوں بڑھے بابے بن گئے
گئے ساڈی اولاد جوان ہو گئی جڑا سلوک آج اسی اپنے والدین نال کر دیاں اوہی سلوک ساڈی اولاد ساڈے نال کرے گی اس واسطے دوستان گرامی قدر انہاں گلاں نو ذہن اندر بہان دی ضرورت ہے تیرے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نماز عشاء پڑھان واسطے مصلی اتے تشریف فرمانے صحابہ دیاں صفا میرے آقا دے پچھے نے کملی والے رب دے یار دے صحابہ نے ویکھے آئے اللہ دے محبوب دیاں آنکھاں وچ موٹے موٹے آنسو آ گئے نے سرکار روندے پے نے آخری گل عرض کر رہے ہیں توجہ نہ سننا میرے آقا دی چشمان مقدس اندر آنسو نے سرکار رو رہے نے حضور دے صحابہ نے پوچھیا اے ساڈے کریم آقا کیڑی گل نے رولا دیتا ہے کس گل نے پریشان کر دیتا ہے میرے آقا نے فرمایا اے میرے صحابہ آج میں نے میری امی دی یاد آ گئی ہے اپنی والدہ دی یاد آ گئی ہے کیونکہ دنوں پتا ہے سرکار دی عمر مبارک اس وے 6 سال آئے جس وے سرکار دی امی جان دا انتقال ہو گیا حضور یتیم دنیا تے تشریف لے کے آئے نے اپنے والد دی شکل بھی میرے آقا نے نہیں ویکھے اس واسطے تے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ بیان کر دینے کہ آپ یتیم دا والے تے ہاتھ سراتے دھر دا اللہ تعالیٰ نے اپنے نبی نو یتیم پیدا فرمایا تاکہ یتیمی دی حالت دا دکھ میرے آقا نو چنگی طرح پتہ چل جاوے ساری دنیا دے دکھاں دے مارے جدو سرکار دی بارگاہ دے اندر آون حضور نو اپنا وقت یاد آ جاوے بہرحال میں عرضے کر رہے ہیں میرے آقا نے فرمایا اے میرے صحابہ آج میں نو اپنی امی جان دی یاد آ گئی ہے صحابہ نو سرکار نے فرمایا میری امی نے میں نے بچپن اندر پالیا اجے نکی جی میری عمر آئی کہ میری والدہ دا انتقال ہو گیا آج اگر میری امی جان زندہ ہونیاں اے ویکھ کے انہاں دا دل ٹھر ویندا کہ انہاں دے یتیم پتر نو رب نے نبیاں دا سردار بنا چھڑیا ہے میری والدہ محترمہ اگر موجود ہونیاں ساڑھے کول ہونیاں تے انہاں نو پتہ لگ ویندا کہ انہاں دے یتیم پتر دے اشارے ہوتے رب سورج واپس پلٹا دیندا ہے چند دو ٹکڑے ہون جاندا ہے پتھر کلمہ پڑھ دینے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا اے میرے صحابہ کرام آج اگر میری امی جان زندہ ہونیاں میں نماز پڑھدا پہ ہوندا میری امی نو نہ پتا ہوندا کہ میرا بیٹا کی کم کردہ پہ آئے او میں نے ساتھ مار دیا اے میرے بیٹے محمد آ کے میری گل سن جا نبیان دے سردار نے فرمایا خدا دی قسم ہے محمد نماز ہوتی چھڑ دے وہاں پڑھو امی دی بارگاہ دے اندر حاضر ہو جاواں اے او شان اور مقام ہے انہاں چیزاں نال انسان دا دل بھی پاک ہو جاندا ہے اے اللہ تعالیٰ نے جتھے اپنی عبادت دا حکم دیتا نا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا اے میرے بندے تیرے رب نے 2 فیصلے کیتے نے 2 حکم دیتے نے تن مولا کیڑے حکم دیتے نے فرمایا سب تو پہلا حکم ہے کہ رب تو سوا کسے نو سجدہ نہیں کرنا تیرا سر جھکنا چاہیدا تیرا متھا ٹکنا چاہیدا تے اس رب دے سامنے اور دوجا حکم میرے مالک نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اس سجدے دے نال عبادت دے نال جوڑ کے فرمایا اپنے ماں پہ انہیں چنگا سلوک کرنا ہے احسان کرنا ہے آئیے دوستان گرامی قدر اللہ تعالیٰ نے والدین نو ساڑھے واسطے انمول خزانہ تے نعمت بنا کے بھیجے آئے کائنات دی ہر شے دا بدل موجود ہے کائنات دی ہر شے دی ایک واری چلی جاوے اللہ دوبارہ عطا کر سکتا ہے مکان نے کوٹھیاں کاراں نے حتیٰ کہ اولاد کاروبار ہر شے اللہ تعالیٰ دی نعمتاں نے ایک واری کوئی شے چلی جاوے دوبارہ بھی رب عطا کر دیندا ہے پر ماں پیو ایسی نعمت ایک واری ٹر جاوے ادا بدلہ کائنات اندر کوئی نہیں مل سکتا اس واسطے سیا کیا کر دیا کہ ماں دا پیار سمندروں ڈونگا جانے کون حقیقت ماں دی ہر
شے بازاروں مل جاندی ہے پر نہیں ملدی شفقت ماں دی میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی جس نے کعبہ تک نہ ہووے او تک لے صورت ماں دی دوستان گرامی قدر جس وقت اعلان کیتا گیا وقت ہو چکے ہے سارے دوست احباب چونکہ اپنے اپنے کم کاج اندر جانا ہوندا ہے لہٰذا اس گلوں تے اکتفا کر دیں اور دعا کر دیں کہ جنہ دے والدین زندہ نے اولاد نو صرف زبانی کلامی نہیں عملی طور تے اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے اور جنہ دے والدین دنیا تو رخصت ہو چکے نے اللہ اولاد نو اپنے والدین دے واسطے صدقہ